نکودر ریلوے حادثے توں بعد مختلف مسافر ٹریناں جہانیاں سٹیشن اتے وی موجود نیں۔ ٹرین وچ پانی تے کھان پین والیاں چیزاں ختم ہو گئیاں نیں تے سٹیشن اتے وی سہولیات کوئی نہیں، جس دی وجہ توں مسافراں نوں مشکلات دا سامنا ہے۔ ہن جاننے آں اپنے نمائندے شان شیخ کولوں۔ جی شان، کی تفصیلات نیں؟ جی بالکل، آدم وان حادثے توں بعد جہانیاں سٹیشن تے دو ٹریناں موجود نیں۔ دوناں ٹریناں دے مسافر جیہڑے اوہ پریشان نیں۔ سٹیشن تے نہ سہولیات نیں، نہ پانی ہے، نہ واش روم دی سہولت ہے۔ ٹرین دے وچ وی جیہڑا اوہ پانی ختم ہو چکیا ہے تے شہریاں نوں شدید مشکلات دا سامنا ہے۔ چلنے آں شہریاں دی طرف اور اوہناں نوں پچھنے آں کہ بھئی ایہناں نوں کیہڑیاں مشکلات دا سامنا ہے۔ ٹرین ایتھے جہانیاں لیا کھڑی کرتی ہے۔ ایہہ تے بالکل ویران ہے، کوئی لاگے لاگے کوئی شے ہی کوئی نہیں۔ ایتھے سٹیشن تے بالکل خستہ حال آ، نہ کوئی واش روم، نہ کوئی بہن لئی شے، نہ کوئی پکھے۔ ٹھیک ہے، جہانیاں دے جیہڑا علاقے ایہناں مکین ہے، ایہناں کو چھاواں شاواں دتیاں۔ اس توں بعد اگر کنڈیشن ٹرین دی دیکھی جاوے، نہ کوئی واش روم چاہیدا، بچے رو رہے آ۔ ٹرین دی حالت اتنی خستہ حال ہے کہ 10 بندہ نہیں سکدا۔ پانی ایہدے وچ نہیں، واش روم ایہدے ٹٹے پئے نیں، ڈائننگ گھر ایہدے وچ نہیں۔ کہندے نیں جتھے ٹرین رکے گی، اوتھوں اتر کے تسیں پانی وی لے لو، جو کھان پین لے لو۔ جی تسیں سنیا، 18 گھنٹیاں توں جیہڑے مسافر نیں اوہ پریشان نیں، سٹیشن تے دربدر نیں، ایتھے سہولیات نہیں ہیگیاں۔ جہانیاں دے شہریاں دی طرفوں جیہڑا اوہ پانی اور کھانے دا انتظام کیتا گیا ہے جی۔